ولی ونفذ کائن عطا تسکن ورزقک یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی اللہ محمد وآل محمد. جتنے عزادار صف عزاد تشریف فرما ہو ایک صلوات باواز بلند تلاوت فرمائیں. کافی احباب ڈھیر سارے سیدات پتران دے ماتمی عزادار پاک ذکری تشریف فرما ہو. صلوات وہ عبادت ہے جس سے لا شریک بھی شریک ہوتا ہے. بلند صلوات تلاوت. اجازت ہے جی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدا تے بلند صلوات. للہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. بلند صلوات. نعرہ تکبیر. خالق اکبر کا نام بہت بلند ہے. جتنا بلند چاہو عبادت عظیم اسی. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہ دا امام علی ہے بازو بلند کرے اونچا بول کے نعرہ حیدری. کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں. 2:4:17 ان دے بعد ایک شعر دا حکم ہے. ان دے بعد ذکر مصائب. کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں. پھر سن لو. کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں. خدا کی خاص ادا کو حسین کہتے ہیں. سوشل میڈیا ہر جوان دا بزرگ دا اج کل رجحان ہے. ہر بندہ جان دے. اج بھی بندے بکواس کر دیں کربلا دی جنگ 2 شہزادیاں دی جنگ ہے. کروڑ لعنت انہاں لوگاں دی زندگی تے. ایک شبیر دا ماتمی 7 محرم بن دادن خان اس قدیمی ممبر تے کھلو کے 4:17 ایک فرق واضح کرن لگے. اس فرق دے بعد یقیناً میں قصیدہ پڑھنے چ آسانی ہو جاسی. میں تینوں دسنا جو فرق کتنا ہے. کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں. خدا کی خاص ادا کو حسین کہتے ہیں. دنیا کی کل نجاستوں کا نام ہے یزید. طہارتوں کے خدا کو حسین کہتے ہیں. کیا بات ہے, کیا بات ہے. مہربانی سارے بولے اب جنت امام علی ہاتھ بلند کر کے حیدری. مہربانی جی. اسلام کا شباب ہے مجلس حسین کی اور تاریخ کی کتاب ہے مجلس حسین کی. ایک چھوٹی جی گل کرن لگا. اس گل دے بعد یقیناً تن ربائی دا لطف آ جاسی. صف وچ دیے یہ تو چلو ایام اذان نے انہاں دناں وچ تے پھر جتھے نہیں بھی مجلس ہوندی مگر انج پورا سال ہی بادشاہ دی عزاداری بادشاہ دیاں مجلساں. وہ بادشاہ دی مجلس وچ بہن دا ثواب کتنا. سخی دی عزاداری چاؤن دا ثواب کتنے. وہ ایک گل سن لو تے اپنا مقام ویکھ لیا. اسلام کا شباب ہے مجلس حسین کی. تاریخ کی کتاب ہے مجلس حسین کی. اس تو بڑے لفظ میری ذاکری چی کوئی نہیں. سنتا خدا بھی آ کے جو ہوتا وجود میں اتنا بڑا ثواب ہے مجلس حسین کی. کیا بات ہے. بڑی مہربانی. بہت شکریہ. پاک سیدات انہوں کسی کا محتاج نہ کرن. لو میرا دل ہے کہ میں جناب نو پہلے قصیدہ حسین دے سونے پتر سرکار سجاد دی عظمت سنوں.
یہو جہ موضوع تے مصائب پڑھے گئے، فضائل گھٹ پڑھے گئے، موضوع ممبر تے گھٹ پڑھیا گیا. چلو وہ خیرات سیدہ دیو میری ذاکری نہیں نہ میری مجال ہے. میرا دل ہے کہ میں جناب نو دساں کہ بادشاہ سجاد دی عظمت کتنی بلند ہے. اجازت ہے جی؟ سجاد ہی اسلام کی بنیاد رہے گا، سجاد ہی اسلام کی بنیاد رہے گا، سجاد اسلام کی بنیاد رہے گا، سجاد اسلام کی بنیاد رہے گا. جب تک ہے خدا دار میں سجاد رہے گا. لفظاں میں خریدار ہو. میں ہر روز تقریباً ممبر تے آدھا بھائی نماز علی ولی اللہ پڑھنا لے دیئے، نماز سن پڑھنی چاہی دیئے، نماز ہی قبول ہے ساڑھی علی ولی اللہ لے نہیں پڑھنی تے کہیں پڑھنی. ایک سطر میں پڑھن لگا، اذان ہوندی ہے تے بندے ان پتہ لگ جائے جو اللہ دے گھر والے پاسے ٹرنا ہے اور نماز والے پاسے ٹرنا ہے. اذان دے لفظ جس لے بلند ہوندے ہیں. ایک گل ذہن وچ رکھیا ہے کہ میں سرکار سجاد دی عظمت پہ پڑھدا. سجاد امامت کا شجر بھی ہے ثمر بھی، شجر بھی ہے ثمر بھی، سجاد امامت کا شجر بھی ہے ثمر بھی، ظالم سے ہے مظلوم کے لڑنے کا ہنر بھی. لفظ عالیہ دی خیرات دے اللہ کرے تو سمجھا لوا. مظلوم کے لڑنے کا ہنر بھی، سجاد ہے توحید کے انوار کا گھر بھی. سجاد ہے توحید کے انوار، تو اذان علی گل ذہن وچ رکھے تو لطف لویا ہے. توحید کے انوار کا گھر بھی، باطل کے ارادوں کو ہے سجاد سے ڈر بھی. مسجد میں اذانوں کی یہ جو رسم بپا ہے، در اصل یہ سجاد کی کڑیوں کی صدا ہے. آہا کیا بات ہے بھائی، اللہ کیا بات ہے جی. ہاتھ اونچے کرے آئے علی دے نوکر، ہاتھ بلند حیدری. ایک سطر اور پڑھنا. مسجد میں اذانوں کی یہ جو رسم بپا ہے، در اصل یہ سجاد کی کڑیوں کی، بولو بھائی، در اصل یہ سجاد کی کڑیوں کی. میری 15-16 سال دی ذاکری ایک پاسے، حفیظ بھائی میری سطر ایک پاسے. اللہ کرے میں تواڈے مجمع سطر سمجھاواں. اور عقیدہ کوئی نہیں، فقط تواڈے کولو دعا لین لگا. وہ تساں ہاتھ چاہو دعائے، بول پو دعائے، دل وچ دعا کرو تے پھر بھی راضی ہیں. دعا تے کر سوئی. آؤ ایک سطر پڑھنا توضیح تشریح کسے اور ممبر تے کراں. تواں ڈائریکٹ شعر سنا کے تے دسنے جو سجاد کون ہے. سجاد عبادات کی دنیا کا مدینہ، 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 سجاد ہے شبیر کی سوچوں کا خزینہ، شبیر کی سوچوں کا خزینہ، سجاد شبیر کی سوچوں کا خزینہ، سجاد ولایت کی انگوٹھی کا نگینہ، سجاد ولایت کی انگوٹھی کا نگینہ، سجاد ولایت کی انگوٹھی کا نگینہ، سجاد کا دشمن ہے زمانے میں کمینہ، سجاد سے سجدوں کا نیند بھر میں ہے، سجاد کی محنت ہے کہ گھر گھر پہ علم ہے. چلے گئی حیدری. ضرور مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ. 10 محرم غازی عباس گھوڑے تے سوار، چونکہ وعدہ کیتا ہی تے آج خطبہ پڑھنا ہے باب الحوائج حضرت عباس دا. سرکار عباس گھوڑے دی زین تے سوار مصائب نہیں فضائل پڑھن لگے. وہ چند بندے 9 لاکھ چوکی ودے انہیں غازی دے گھوڑے دا اللہ پڑھے. انہیں کہا 10 کون ہے، تعارف کروا، تیری عظمت کتنی ہے، تیرا مقام کتنے. سرکار عباس خاموش. انہیں پھر آکھیا 10. سرکار عباس گھوڑے تے خیمیاں چو نکلے. 9 لاکھ دا لشکر حضرت عباس کے سامنے بالکل قصیدہ شروع کر لگا. وہ 9 لاکھ چو چند بندے اگے ودے. انہیں کہا بھائی تعارف کروا، تیری عظمت کتنی ہے، تیرا مقام کتنے. وہ حضرت عباس جڑا 9 لاکھ نو تعارف کروایا، دل ہوئے تے غازی دے نوکرن سنائیے جی. سرکار دن مجھے عباس کہتے ہیں، میرا روشن ستارہ ہے، مجھے توحید نے شبیر کی خاطر اتارا ہے.
کیا بہادر کتنے ہیں؟ اللہ واسطے ایک سطر سنیا ہے، سطر تاڑے میں آئی دیو میں میرے حق کی دعا کرے آئے. میں تو پہلے دسے ہی بشام علی ملک کو میں خیرات منگی سیدہ نے خطبے دی اور بادشاہ نے خطبے میں پڑھے. میں روز ترتیب نال تو ایک ادھا خطبہ سنا رہا. حضرت عباس گھوڑے دی دین تے ایک بندہ کے بعد کہ غازی دے گھوڑے دی واگ چھت پا کے عباس بہادر کتنے، دلیر کتنے، شجاع کتنے، بہادر کتنے، دلیر کتنے، شجاع کتنے. سرکار دینا اٹھا سمجھے عباس کہتے ہیں میرا روشن ستارہ ہے، مجھے تو ایک شبیر کی خاطر اتارا ہے. مجھے عباس ہونا کیا بہادر کتنے سر چوے آئے، مجھے تو ایک شبیر کی خاطر اتارا ہے. شجاع کتنا ہوں میں اس کے، شجاع کتنا، شجاع کتنا ہوں میں تعارف میں یہ کافی ہے. میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے. کیا بات ہے بھائی؟ میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے. میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے. میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا. حضرت عباس گل کی تھی انج کربلا دی زمین تے انج سناٹا چھا گیا تے انج کر کے وہ کے پے دن ایک اگے ودے ہو سکے میں فلان دا پتر سرکار عباس دن چپ. ایک آدھے میں فلان پہلوان دا پتر سرکار عباس دن چپ. وہ آدھے میں فلان پہلوان دا پتر میں تیرے نال لڑن آیا، میں بڑی دور تو سفر کر کے آیا. بندے غازی دے گھوڑے دے سامنے کھلو کے عباس ہوں اپنا تعارف کرویں. سرکار عباس انہاں دی اکھیں چک پا کے پے دن حسب جب لا پتہ ہے تو نسب کس کو بتاتے. ہمیں معلوم ہے تم باپ بن دنیا میں آتے ہو. سر چاوی بھائی، سر چاوی بھائی تھوڑا آواز دے سن. مہربانی سر، مہربانی سر. سارے بولے آئے جنہ دا امام علی ہے. ہاتھ اونچا، ہاتھ اونچا ہے دری. بڑی مہربانی، بہت شکریہ جی. ام البنین دلال گھوڑے دی اے گل ہونے اس گل دا لطف لوے آئے تے میرے حق سے دعا کر چھڑے آئے. ایک ہی بندے نہ انج کر کے سرکار عباس نو اکھاں کڈیاں. بادشاہ کے اکھاں نیویاں کر. ایتھے نہیں گل سمجھ آنی تے کس نو آنی؟ جی لڑائی ہوئے نا، لڑائی تے کچھ بندے جنہ لڑنا نہ ہو پھر اکھیں کٹ دے. اس انج کر کے اکھاں کڈی. ام البنین دلال آکھیا اکھاں نیویاں کر، سار نیواں کر. اس آکھیا کیوں؟ کھلوتا زمین تے آئی اکھاں مرشد عباس نو کڈیاں. کتنی دعا کر سکتے ہیں؟ کھلوتا زمین تے، پیر زمین تے، اکھاں مرشد عباس نو کڈی. سرکار دے اکھاں نیویاں کر. آدھے کیوں کرا؟ سرکار فرمایا تے دساں حسب جب لا پتہ ہے تو نسب کس کو بتاتے ہو. ہمیں معلوم ہے تم باپ بن دنیا میں آتے ہو. او زمین حق میر سہارا کا ہے جس سے رزق کھاتے. ہمارا رزق کھا کر ہی ہمیں آنکھیں دکھاتے. شاباش. ہوئے گا دی دنوں کب پھر ہاتھ نہ چاہے. مہربانی بھائی، مہربانی جی. حیدری بسم اللہ کریں. سارے بولے آئے حیدری. بادشاہ کے اکھاں نیویاں کر. اس آکھیا کیوں کرا؟ گل ایسی ہے بکھلوتا مٹی تے. ایک سطر اور بن تھوڑا جا نتیجہ دین لگا. پیر مٹی تے گلا حضرت عباس نال. آدھے غازی کر کیا سکتا ہے؟ غازی گھوڑے دی دین تے وہ کمینہ مٹی تے کھلو کے آدھے غازی کر کیا سکتا ہے؟ سرکار فرمایا تو نساں زمین حق میر زہرا کا ہے جس سے رزق پاتے ہو. ہمارا رزق کا کرے ہمیں آنکھیں دکھاتے ہو. اگر مٹی سے میں کہہ دوں، اگر مٹی، اگر مٹی تمہیں مٹی نگل جائے کہ جو ہے باپ مٹی کا وہی بابا ہمارا ہے. بیٹالے میں منہ بن ریدا واقعہ پڑھدا تے جے خون دی مہندی لائی. او جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سید. سیاہ حفیظ بھائی تو دی ہائے نکل جانی. جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سید. ہن ویکھ سان جو کتنے دی ہائے. جیندی ماں پوچھیا میرا قاسم کی
لگی تصویر نظر نہ بی بی آدھی اے قاسم اج تیرا بابا ہویا نہیں علی دیاں توڑے تے راضی ہوئے اکبر دا بابا توڑا پرسا قبول فرما سیدہ حسین دے ممبر تے جھولی چاہ کے ایک دعا کرن لگا پنڈا لیا ہے کر چھٹی میں پیادہ سیرے بن دیاں کھارے چڑھ دیاں تے شالا پتر مرن نہ کہیں دے ہوندے گھاٹ جیونیوں ماں پیودا جیتے پتر مرن پر صدقے صدقے تے میں صدق حسین دی غربت تو جین ڈٹھے ہن پتر کوئی دے قدرت ساڑھ خلیل کو آکھے انج پتر جوان صدقے جڑا بندہ سارا سال نہ رو سکے جڑا بندہ سارا سال آئے نہ کر سکے آؤ شبیر دا ذاکرہ سیدہ توڑا مہمان میں ہاتھ بدی کھڑا جڑا بندہ سارا سال نہ رو سکے وہ کوشش کرے حسن دے یتیم دا ویڑا وے اس بندے دی آئے ضرور نکلے سوال کر کیوں سیدہ دائے او غصے میں کربلا جنی لاش دے گھوڑے بھج گئے جنی لاش بڑی اوکھی شبیر خیام تک پہنچائے سنی بیٹھے ہو چلو میں ایک وین کردہ نہیں جڑا علی دی دھیاں راضی ہونے میں 10 محرم دی رات ایک خیمہ بزرگاں دے ایک خیمے ترے شبی کھڑوتیاں ایک شبی سرکار محمد مصطفیٰ دی شہزادہ علی اکبر ایک شبی علی المرتضیٰ دی سرکار عباس ایک شبی حسن مجتبہ دی کون شہزادہ امیر قاسم پہلا لفظ مصائب دا اللہ کرے میں تو لفظ سمجھاواں توڑی ہائے نکلے وہ لکھ دیں کہ اکبر قدمہ تے ہاتھ لا کے پیادہ ہے کل جڑا دن چڑھنے سب تو پہلے میدان اچ میں ویسا عباس پیادے نہیں اکبر جوان پتر پیوان دی اکھی دا نور ہوندے اکبر تیرے ٹور ونجن دے نال میرے بھیرا دی اکھی دا نور گم ہوئے سے کل جڑا دن چڑھنے میدان اچ پہلے میں ویسا اکبر آدھے نا چاچا جوان بھیراوان دا زورے کمر ہوندے چاچا تو میدان اچ ویسے تو میرے بابے دی کمر دا زور ترٹ ویسے جدن دونوں چاچے بھتریجے دی تکرار ودی ہے باس نالو حسن دا یتیم بول کے آدھے چاچا باس تے بھائی علی اکبر تو صدوئے میدان اچ نہ ونجو جو ایک دے ونجن دے نال میرے چاچے دی آنکھی دا نور گمو ایک دے ونجن دے نال میرے چاچے دی کمر دا زور مک دے غازی آدھے وط ونجے کون نک نکے ہاتھ بن کے آدھے میں جو ایک بیوہ مارا بچ رہا ہے میں میدان اچ ماریا جاواں میری لاش تجھے دی مرضی آوے روے تے وہاں بے شک نہ روے شبیر اگے وقت کے قاسم نوحان اللہ ہے جیسے کہ دادہ قاسم کہیں ڈسی جو تو یتیم ہے میں چاہی توڑی پوری کوشش کرتا رہے جو تینو یتیمی دا احساس نہ ہو اے رات مرن دے پروگرام بڑھ دے رہے پنڈا لیا چڑھ پیا ڈاویں دڑی دعا کریا نہ ڈاویں دڑی چڑھیا نہ بطور دی گدی اے 10ویں دا دن چڑھے میں بیٹھ دے قریب آواں ایو شہزادہ میر قاسم اپنی ماں دے خیمے دے بائے تے ماں پتر نو آندیاں ویکھے نا تے تلیاں ٹیک کے اٹھی گئے قاسم جی اماں اجے توڑی میدان اچ نہیں گیا سیدہ دے اماں میں چاچے کو لوینا چاچا اجازت نہیں دینا اماں جے میں خیمے چاہنا تو میں نو خیمے چ نہیں بان دیندی اماں میں یتیم دا قصور کیے میری سین قاسم دا ہاتھ نہ کر دین آ تیرو اجازت لے دیواں جتنی جتنی سمجھ آوی میں ہر ممبر دے ہاتھ پہ بندا 2 یا 3 دن رہ گئے انہاں دناں چ ہائے نہ کرسے تے قدر کرسے ہائے تیرے واسطے چ ہاں تیرے واسطے چ نہیں وہ لکھ دین کہ سین قاسم نو لے کے ڈوری یہ 7 قدم حسین دے خیمے تو دور ہے حسین اکڑ لیتی غازی کرسی لے آ میری عزت دی بھجائی پہ میری سین اکڑ لیتی ہے حسین میں کرسیاں تے باہن نہیں آئی شبیر میں کچھ منگن آئی ہوں حسین دن بھر جائیے میں سوچ کے منگے آئے مدینہ نہیں ہے کربلا ہے بی بی آدھی حسین منگدی ہی کو جام میرے قاسم نو موت دی اجازت دے لفظ موت میری سینڈ دے منہ چو نکلیا اکبر دے بابے دی اکھی نے ساون دے بدل بن گئے سیدہ دے بھر جائی پردیس اچ بڑا اوکھا سوال کیتے میں قاسم نو میدان اچ کیویں ٹوراں میریاں 2 مجبوریاں پہلی مجبوری جڑا مینوں بھیرا دا ہجر مجبور کر دے میں قاسم نو ہاں نہ لینا میری سکھ گھٹ ہو دوجی مجبوری فرمیندن میری دھی دا گھر برباد ہوئے
تے بی بی بھی یادی ہے نا حسین اما بطول دی عزت دا واسطے میرے قاسم نو موت دی اجازت دے. حسین دن کیوں بی بی یادی ہے میں معاشرہ لے دیہڑے تواڈی ماں دے متھے کیویں لگ سو من گلا دے سی فرما میرے پتر تے کربلا چوکھی بنی ہے تے اپنی اولاد نو پیارا کیتا ہے. اس ویلے حسین دے ہاتھ کمر تے آئے سیدہ دے بھرجائی ٹور ونج میری جویں دی بی بی نکسی. آما بھیڑا یقیناً پردے دے اندروں بیٹھی ہیں اللہ اس طرح پردے سلامت رکھے جو اللہ انہوں دے حصے دے تو ان سمجھ آوے آئے کرے آئے. 3 قدم قاسم دی ماں ٹوری ہے تو شبیر حکل لیتی ہے. بھرجائی اماں جی حسین فرمیندے اولاد جوان ہوئے تے ماما دیا دلہ چ بڑیاں حسرت ہوئے تیرا قاسم جوان. فرمایا ہاں حسین کوئی آخری حسرت ہے بی بی آدھی ایک حسرت ہے جو میں قاسم نو ایک سونی جی پوشاک پواؤں. سیدہ دے پوشاک تو سن پواؤ قاسم نو پاگ میں حسین بن سا. تیاری کر دے ہوئے آئے بھائی مزاج ملاؤ میں ایک کرا میری سین قاسم دا ہاتھ نہ پیا علیہ دا خیمے چلے آئی تبرکات اللہ صندوق کھول کے سونی جی پوشاک قاسم دے زیب تن کی تھی. ادو شبیر ہوئے ان خیمے چ داخل آلیہ بائی بدھا کیا دی حسین پتران پگا دا بیوی بندے سونے لگ دے. شبیر ایک باری قاسم نو پاک بندے بزرگا دین کہ حسین بھرا حسن دی پاک چاہیے قاسم نو بننی شروع کی تھی. ہر پیج تے پہ پڑھ دے سورہ دا بابا انا للہ و انا علیہ راجعون. ایک گل ہے بھائی بزرگا دین عرب دا دستور آئی جڑا کوئی جوان میدان اچ جاوے آ ان دی پاک داخری پہ چتو دی ولایا ویندا مگر حسین قاسم دی تاجو نہیں ولائی. اینج باں دا اشارہ کر کے پردے داراں نو آندا ہن ویکھو کوئی آدھی آئے میرا تھیر والا بچڑا کوئی آدھی آئے ماں دی 13 سال دی محنت بچڑا کوئی آدھی آئے میرا ویر حسن دی نشانی بچڑا. اور تاریخ کربلا بعد از حسین سب تو بہادر ہے جناب عباس. وہ لکھ دیں کہ غازی دی جس لدید پہ یہ ٹھا نکل گئی قاسم میرے جیدیاں کفن کہیں پوائے پاسے نہ لواز آئی علماء لگبرا نہیں قاسم نو کفن میں حسین پوائے. میں جاندہ جو میرے قاسم میدان اچ وجنے وقت جیندہ واپس نہیں ولنا. اس ویلے خیام اچ پتھران دا ماتم شروع ہویا جڑا غازی قاسم نو چاہ کے گھوڑے دی زین کے باہ آیا. آخری چھتروں دے بعد میں 2 منٹ دا وینڈ کرا ماں گو واللہ یہ پتر دے سینے تے نادی علی پڑھ کے دم پہ کر دیئے تے بی بی آدھی آج تیرا بابا ہوئے آ میں نو دسر دی لوڑ کوئی قاسم آج دی لڑی جو لوگ آکھن قاسم نہیں آج حسن میدان کربلا آج پہ لڑ دائے. ماں دے پاس سے ویکھا دمہ تو دعا کری تے پتر دی جنگ ویکھی. بی بی آدھی تو کرنے حملہ میں خیمے دی دہلیز تے کھلو کے ویکھڑ ایج کر کے متھے تے ہاتھ رکھے میرا سلام ہوئے. قاسم گھوڑا بجایا غازی ڈبے کربلا تے تلوار ہاتھ چ لے کے کھلوتے ایک پاسے حسین ایک پاسے جناب عباس خیمے دے در پہ کھڑوتی ہے قاسم دی ماں. ایک کمینے تاریخ نے جس طرح ارزق لکھے کہ 7 پتران نال کربلا آئی اے آدھائی میں لڑساں علی دے پتر عباس نال. میں سنے جو غازی بڑا دلیر ہے وہ 7 پتر بھیجے سنت حسن دے یتیم فنار کیتے تے پھر آپ اٹھے تے غازی بھجے شبیر علیہ پاسے قدمہ تے ہاتھ لا کے پیادے ہون میں اجازت دے وہ بڑا ظالم ہے میرا قاسم مار لے. شبیر سینے تے ہاتھ رکھ کے پیادے غازی گھبرا نہیں میں حسین جو کھڑوتا پنڈ ڈالے اجے ہی آئے نہ کر سے تے قدر کر سے بندے دی آئے نکل سی جے تے دل لچ قاسم دا تے حسن دے یتیم دا غم میں ارزق ملعون دا نا سر قاسم تن تو جدا کر کے تلوار دی سر تے نوک چاہ کے نا پیچھے دے پیراں سٹ کے پیادے ارمان ہی ہے اج ایک گھٹ پانی دا ہوے آ تیری گھٹ بندہ مول پے ارزق دا سر چاچے دے پیراں سٹیا حسین آدم قاسم ولوان میں وین کرن بہوں گزر گئی تھوڑی رہ گئی تھوڑا واضح سمجھ آ کے پھر حملہ کی تس فوجہ نصیحت بڑا سونا پہ لڑدا بزرگا دین جڑا زین تے آ قاسمہ جڑا زین تو لتھے تقسیم ہو گئے. ایک وینڈ جی پہلا مہر لا وینڈ ایتھے ہی پتہ لگ سی میں کتنا وینڈ کرنے وہ دن سونا ودا لڑدا جڑا گھوڑے تو لاڑ پہ گیا سمو خیام والے پاسے کر کے پیادا یتیم نواز یتیم سمجھ کے تے توڑے لاش یتیم تے آوان قاسمہ دے میرا کوئی نہیں بچیا کربل وچ وہ میری آکے قبر کیڑا بندے جڑا جے آئے نہ کرے خیام والے پاسے منہ کر کے پیادا ہے میرے پھنس گئے پیر اور رکاباں وچ گھوڑے تو آپ لاون جے ہو سکدے
सदके भाई आलिया राजी होवे, अकबर दा बाबा राजी होवे, कासिम हकल लीती है चाचा जल्दी आ बचड़ा झाण पिए। शबीर दी पग दे पेच खुल के गल च आ गए, हाथ हुसैन दे दोवे कमर ते आ गए। आलिया लड़कना ता हटा के आदी हुसैन क्या होया? सैयदा दे भेड़ मेरा कासिम होया। बीबिया जी किन मैंने सैयदा दे कासिम नु मिलन वेना तारीख आदी शबीर खेमे चो निकले, हर पासे नजर मारी, हसन यतीम नजर नहीं आया। सैयदा दे कासिम जिथे भी बोल जड़ा दूजी बार कोई जवाब नहीं आया। सैयदा दे कासिम में इमाम हो के हुक्म देना बोल, ओ पिंडा लिया इमाम दा ना आया, एक जा तो नहीं कई जा तो लाश दे टुकड़े उठे, हर टुकड़े चो आवाज आई चाचा मैं थाई लथा पिया। सदका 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 आलिया राजी होवे, अकबर दा बाबा राजी होवे। हुण असगर दा बाबा पे सुचेंदा है ऐसे हालत विच मैं कासिम दी लाश खयाम विच घेर वन्ना, कोई मरन तू पहले मर वैसी कर सवाल जो हसन दे यतीम नु किवें चाया बुजुर्ग आदे आन हुसैन करबला दी रे तो कासिम दी लाश दे टुकड़े चुनने शुरू कीते ओ वेणे जेड़ा वेण पहले साल सरकार गाजी दी दरी ते कीता। शबीर रवायत कर दे मैं टुकड़े विच चुनदास मैं डिठा एक नकाब पोश जवान जेड़ा टुकड़े चुनने दी मदद वदा कर दे। मैं आख्या कौन इस वेले मेरी मदद करन वाला? नकाब पोश शेर तू नकाब हटा के आदे नहीं हो सुजाता तेरा वीर हसन हा, ओ मेरा जान वीरन आया छोड़ के मैं बकिया वदा चुनदा हा। अजरों को मेरा सैयदा आलिया सैन राजी होवे। यकीनन मेरी सैन कासिम दी पाक अम्मा पर्दे च बैठी है, हाय इतनी सोहनी करी जो सैन राजी। हसना दिल हुण दा राजी है, शबीरा दिल राजी है। जिवें तेरे कासिम वफा की जहान ते कोई वफा नहीं कर सकता। शबीर कासिम दी लाश दी छोटी जी गठड़ी बनाई है, 7 कदम खेमे वाले पासे टुरदा है, 7 कदम पीछे टुरदा है। कासिम दी मां दी नींद पई आती है, हुसैन किथे मेरा कासिम गया? दफन दा नहीं कर आया, दफन दा ना आए। सुरा दा बाबा जान भी है उच्चा वेण करके प्यादा है जे दफन दे काबल आयो लाश होंदी आंदा बन विच मैं दफनाए मैनू कोई हिस्सा। आ गया मैं मोहरा दे वेण ते मुखिया मेरे हिस्से दी नौकरियां। शबीरा दिन पर्देदारा नु आखो जो हसन दे यतीम दी लाश आ गई है, पिंडा ले लिया कुरान रख ले मेरे सर पे। मस्तूरा कासिम दी लाश वेखिए, कोई आदि हाय ओ मेरा सेहरे वाला बचड़ा, कोई आदि हाय ओ मेरा फिरा हसन दी निशानी बचड़ा। मां ये ते आदि सारियां कान चकरो मैं पुत्र नाल एक अजीब जिहा वेण करना है। शबीरा दिन में डिठे भरजाई लाश दा एक टुकड़ा चाहिए, वेख दिए तरक छुड़े दिए। शबीरा दिन क्या बैठे करे दियो रुनिए ते रो रो के पैया दिए बैठी बरग गुले दिया। आयो चेहरे दे मुंह पुत्र दा चुमदी हामी, बीबी आदी मैनू नहीं लभदे और रुख सारी दे वो मैं डिठे न बरग तमामी मैनू नहीं लभदा। सदका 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 एक वेड़ जिसका हुक्म आई। हुसैन कासिम दी लाश रखी खयाम विच, सज्जे खब्बे वेख के प्यार दिन अम्मा फिजा मेरी धी कुबरा नजर नहीं आ रही। एक बारी मेरी धी नु आखो जो वारिस दी लाश आ गई है। फिजा दौड़ के गई है, कुबरा जल्दी आ बाबा पे बोलेंदे। मेरी सैन आई है त्यार ये सारियां मस्तूरा कण चकरो मैं वारिस नाल एक अजीब जिहा वेण करने। मस्तूरा कण कीता ते थी हुसैन दी छण पई है। बीबी आदी उठी जागे वे सेहरे हवाले आ, कोई खैर दी खबर सुनावे। हाँ उठी जागे वे सेहरे हवाले आ, कोई खैर दी खबर सुनावे। आ तेरे सेहरे खाक च रोल गए, तोड़ेगा ना वापिस लावे। हाँ इको वैन कर सा तेरी हाय बुलंद होवे मैं तेरा सलाम करा। 3 दफा मेरी सैन बुलाए, कासिम दा कोई जवाब नहीं आया। हुसैन दी धी जमीन ते छण पईए, मस्तूरा पत्थरा दा मातम कीते रुनिए ते रो रो के पई आदी है। तू अमीर दा पुत्र है बोलता सही, तेनू मिलन गरीब दी धी आई। तू अमीर मातम करना, तू अमीर दा पुत्र है बोलता सही, तेनू मिलन गरीब दी धी आई। मेरे पेके साहबरे मारे गए, तेनू मिलन फिरावा।
علی دی ادھیاں راضی ہونے. چلو میں تھوڑی جی محنت ہور کردا, ایک وین ہور کردا جڑا ہے نہیں کر سکیا, ہو سکتا اس دی ہے نکلے. کبرا وارث دی لاش تے وین پہ کر دی آئی. قاسم دی بھیڑ جناب سجاد حرم بھرا دی لاش تے آئیے. آدھی کبرا حوصلہ کر, آدھی حوصلہ کیویں کرا. قاسم دی بھیڑ آدھی اجڑ تے میں گئیاں. بی بی آدھی تو کیویں اجڑی ہے, رونی تے وین کر کے پئی آدھی تیرے ویر دی نسل چو لکھ حسین, میرے ویر دی نسل تا ماتم کرنا, تیرے ویر دی نسل چو لکھ حسین, میرے ویر دی نسل تا مک گئی ہے. ایکو چھڑ دیا ویکھ کے گھوڑے تو, ایندی امڑی دی کمر تا جھک گئی. آواز بلند صلوات. مومنین کل کی مجلس کا اعلان غور سے سماعت فرما لیں. کل 8 محرم الحرام کی مجلس چودھری اشفاق حسین ناظم DSP دفتر صبح ٹھیک 9 بجے ان کے مکان پر مجلس آغاز شروع ہو جائے گی, جس میں جناب علامہ پروفیسر طاہر شبیر گیلانی صاحب اور ذاکر علبہ جناب ساجد حسین بخاری صاحب, ذاکر علبہ چودھری اکرام ارشد موجیاں اور بھی کافی علماء و ذاکرین خطاب فرمائیں گے. اور دوسرا اعلان, بعد نماز